بابا جی تاجدار چورا شریف فرماندے نیں کہ اسی حج کرن گئے تے پاکستان دی وڈیری جیہی پینڈو جیہی مائی ساڈے نال ٹر گئی۔ او مائی جدوں کعبے دا طواف کرے نا، تے سارے لبیک اللہم لبیک پئے پڑھدے، تے مائی پتہ کی آکھے؟ کعبے ول ویکھ کے، طواف کرے تے حجر اسود دے سامنے آئے تے اس طرح استلام کر کے آکھے، "ربا بخش دے، چنگا رہ جائیں گا۔" پھر آوے چکر لگا کے نا پینڈو جیہی مائی تے آکھے، "ربا بخش دے، چنگا رہ جائیں گا۔" پھر آوے تے آکھے، "ربا بخش دے، چنگا رہ جائیں گا۔" آپ فرماندے نیں، جدوں سارے ارکان ادا کر لئے نا، تے اساں مائی نوں کعبے دے سامنے کھلار کے آکھیا، "ایڈی دور توں رب نے تینوں اپنے گھر بلایا، اوہدے ویہڑے چ کھلو کے معاذ اللہ نوں دھمکیاں لائی جانی ایں، تے نہ بخشے تے کی کر لویں گی؟" تے مائی رون لگ پئی تے رو کے کعبے ول ویکھ کے کہندی، "میں کی کر لینا؟ میں تے اونج ای پئی رب نوں کہنی آں، ایتھے ای بخش دے، چنگا رہ جائیں گا، نہیں تے میں مدینے ٹر جانا ای۔ نہیں تے میں مدینے ای ٹر جانا ای۔ اوتھے تے وعدہ کیتا ای نا سوہنیا، جیہڑے تیرے آ گئے، ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک، جیہڑے تیرے بوہے آ گئے، اساں پھر کوئی انہاں ول تے نہیں نا ویکھنا، اساں تے پھر سوہنیا تیرے ول ای ویکھنا اے، جیہڑے آ ای مصطفیٰ دے بوہے جان، جیہڑے آ ای یار دے۔"